کہ تسی بڑایا سانو خدا دے بندے مخلوق ہیں خوارے مخلوق ہے ہمارے تیرے آن کولوں پہلے ہر سمت ہن اندارے تیرے آن کو پہلے ہر سو وسیع عریض شرکو کفر دے جنگل حق نو نکل چکی ہے ظلم و ستم دی دلدل جس دے نہن کنارے دس دے نہن کنارے تیرے آن کولوں پہلے ہر سمت ہن اندارے تین سو تے سٹھ بوتا تو تسی چڑھایا وسدا رہے مدینہ ایک داستانو بڑھایا اور پھر دے سی مارے مارے پھر دیسی مارے مارے تیرے آن کولوں پہلی ہر سمت ہن اندارے تیرے ننگے طواف کر دے آتا ذرا یا نا اور زندہ اٹھا دے آقا کچھ دے اسے کوہانا وحشت دے ہم بازارے تیرے آن کولوں پہلی ہر سمت ہن اندارے تیرے آن کولوں پہلے آیا تے آیا جگ تے دیا بہارا پورا طرح لیا کے خوشیاں منایا یارا ان گیت ہو نظارے ان کے تیو نظارے سویا کملی والیا ید اللہ فقہ دے ہاتھا والیا علم نشر دے سینے والیا انکزداد دی پیٹھ والیا یاسین تو ہاتھ دستار والیا مزمل تے مدثر دی کالی کملی والیا تیرے آڑ دے پہلے نظارے کتنے نظارے ہیں ان کے ہو نظارے ان کے تیو نظارے تیرے آن کولوں پہلے آیا تے آیا جگ تے اسلام دیا بہارا ہم مک گئے خزاں دے موسم آیا ربیع الاول آیا فقیر اندر لیکن تو سب تو اول حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی اے اللہ رسول تساں کتنی عمر نے وچ نبوت دی یعنی تساں عمر مبارک کی انہوں نے پوچھنے کا مقصد یہ ہے آپ علیہ السلام فرمایا تھا مفہوم میں کہ جس وقت آدم علیہ السلام پانی اور مٹی کے درمیان گندا جا رہے ہیں حالت تک وہ کوئی گندا گندی نہیں ہے اس تو پہلے مڈے سرے کے نبوت کا تاج رکھ دیتا ہے سبحان اللہ مک گئے خزاں دے موسم آیا ربیع الاول آیا
ڈھائی کی چند ربیع الاول دا جدی ہوئی ہے 9 یا 12 دوجا چند چڑھیا مئی آمن دا ہوئی روشن 4 چودارا تی ڈھٹا تاج کیسر دے کتنا وزن ہے 2.5 من وزن ہے اس تاج نہ وزن 2.5 من ہے جیڑا سردار کو بادشاہ سامنے تے رکھنا ہوندے ہے اور اتو بدا گیا معمولی پتری جی تارا نال اگلے بندہ سمجھنے کہ یہ بھائی اتنا بڑے جڑا وزن رکھ سکنا یہ خدا ہی ہو سکنا دوسرا بندہ نہیں ہو سکتا اور وینا نہ سجدہ کرتے ہیں کہ شاید وینا نبی صلی اللہ علیہ وسلم نے آنے کی وجہ سے وہ تاج اس نے سر پہ کھلا کوئی نہیں کیونکہ وہ تاج والا خود تشریف لے آیا نبی صلی اللہ علیہ وسلم کی سوکت اور یہ بھی ایک معجزہ ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نہ کہ انہوں نے فارس روم میں جڑے محل ہے انہوں نے دراڑا پہ گیا اور ایران میں اب 1000 سال تو بلنی بھی تو بج گئی یہ ادھر اشارہ پہ کرنا آنا این ڈھٹا تاج کیسر دے سارے تو طاہر تے پیا کسرا وچ دراڑا میرا چند تو عید دا ہے طاہر لکا چن آسمانی وارا سبحان چل اللہ چنات کر روشنائی نہ کر مان اندھیرا تی ساڈا چن مکے وچوں چڑھیا جیدا حسن تو ہی تو چہرہ الہی بخشا جتھے چن عربی لایا ڈیرا اوتھے کس کم چانن تیرا تے قیامت تک نہ لگے گرن جسنو تے سونا مکے دے وچ چن آیا رب تو گھٹ باقی سب تو ود کے تے رتبہ سونا بلند آیا تے 1 لکھ تے 24,000 وچوں تے سونا رب نو زیادہ پسند آیا قیامت تک ناسی نا نبی کوئی تے کر کے بوا نبوت دا بند آیا ان دختر خوشی دیاں دی آمد تیری تے تھم گئی بیٹی نو زندگی مل گئی دیکھی محترم گئی عورت ہے بے وقاری عورت ہے بے وقارے تیرے آن کال پہلے ایک نبی دا پروانہ دیوانہ نبوت دے قدماں چ آیا ہے نگاہ پہ ایمان دی تے زبان تے کلمہ جاری ہو گیا دیر شریف والو تے شکردرا شریف والو سارے مل کے ایک دفعہ شہادت سمجھ کے عبادت سمجھ کے پڑھ دو لا الہ الا اللہ محمد رسول اللہ پر صحابی روندا ہے ہجکی شروع ہو گئی میرے آقا نے فرمایا کیوں روندا ہے آنکھوں لگے گناہ جو سنگین کیتا ہے ہو سکتا ہے معافی نہ ہوئے میرے آقا نے فرمایا کیڑا گناہ کیتا ہی عرض کیتی عرب دے اندر رواج ہے بچیاں نو زندہ دفن کر دیندے میں تاجر ہاں میں پتہ چلا کہ میری بچی پیدا ہوئی میں اپنی بچی دی زلفوں تو پکڑ لیا جنگل کی طرف لے گیا کھڈا تیار کیتا میری بچی اپنے معصوم ہتھاں دے نال وہ کھڈے دی مٹی پیر پھینک دی
ਤੇ ਆਪਣੇ ਦੁਪੱਟੇ ਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਪਸੀਨਾ ਪੂੰਝਦੀ ਕਹਿੰਦੀ ਬਾਬਾ ਜੀ ਆਰਾਮ ਤਾਂ ਕਰੋ, ਥੱਕ ਨਹੀਂ ਗਏ ਹੋ? ਤੇ ਕਹਿੰਦੀ ਇਹ ਖੱਡਾ ਕਿਉਂ ਪਹਿਲਾਂਦੇ ਹੋ? ਮੈਂ ਕਿਸ ਵਾਸਤੇ ਕਿ ਤੈਨੂੰ ਦਫਨਾਵਾਂਗਾ। ਆਖਣ ਲੱਗੀ ਮੇਰਾ ਕਸੂਰ ਕੀ ਹੈ, ਮੇਰੀ ਜਾਤੀ ਕੀ ਹੈ, ਮੇਰੀ ਗਲਤੀ ਕੀ ਹੈ? ਮੈਂ ਕਿ तेरी गलती है कि तू बच्ची क्यों है, तू औरत क्यों है? आखण लगी सारी जिंदगी ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਕਰਾਂਗੀ, ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਧੱਬਾ ਨਾ ਲਗਾਵਾਂਗੀ, ਮੈਨੂੰ ਨਾ ਦਫਨਾਓ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੈਨੂੰ ਰਹਿਮ ਨਾ ਆਇਆ। अर्ज ਕੀਤੀ आका रहम ना आया। मेरी बच्ची कहने लगी जंगल में बांध के छोड़ दो, चश्मा दे पानी पी के जमीन का घास खा के जिंदगी गुजार देवांगी, ਤੁਹਾਡੇ घर वाल कदे ना आवांगी, मैनू ना दफनाओ। मेरे आका ने फरमाया तेनू फिर भी रहम ना आया। आका मैनू रहम ना आया। मेरी बच्ची चीखदी चिल्लांदी रह गई। 40 दिन हो गए, मेरी ख्वाब विच आंदी कहंदी कल कयामत दा दिन होवेगा, रब दी कचहरी लगी होवेगी, मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे वकील होणगे, मेरा हाथ होवेगा, ਤੁਹਾਡਾ गरीबान होवेगा, पता ते उत्थे चलेगा। नबी सलाम दारो कतार पे रोंदे ते नबी सलाम ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ, तसल्ली देण वास्ते जिब्रील अमीन तशरीफ ले आए और अर्ज की थी अल्लाह पाक ने फरमाने ने साहबी ਨੂੰ तसल्ली दे दो कि कलमा पढ़ने के बाद एदा ए गुनाह भी माफ होवे सी। नबी सलाम फरमाया उसके बाद आज तो बाद कोई बच्चियां दफनासी नहीं थे, जिंदियां कोई रखसी नहीं थे। शायर कहना इन दुखता खुशी दियां दी आमद तेरी ते थम गई, बेटी नु जिंदगी मिल गई, बेटी अब तरम गई, औरत है बेवकारे, औरत है बेवकारे, तेरे आण कोल पहले। एक मकाम आया, हलीमा सादिया दी सवारी फर फर कर दी, बाकी सवारियां तो अगे निकल गई ते बाकी ताइयां पुछदियां नी हलीमा ये सवारी किथों बदलाया या चुराया? आ जांदी वारी तेरी डाची ते उठदी कोई नहीं, वापसी जे दी ब्रेक कोई नहीं। आखण लगी मैं पूछ के दस्तियां नबी सलाम दे करीब आड़ के चेहरे पे उसे आखण लगी एशाना वालिया, मुनाके वालिया, मर्तबे वालिया, कई सारा कारनामा तेरा ते नहीं। आखण लगी और ताइयो मैनू समझ कोई ना आई, जिन्नी समझ आई मैं तुहानू दसदियां। बरकत तेरे जिस्म दी डाची करास कर गई, चली बात सब तो लेकिन सबनो ही पास कर गई, मिलिया नहीं जे सवारे, मिलिया नहीं जिस हमारे, तेरे आण काल कदे पहले। उठदी सी कदे बांदी सी, ओ डिगदी ढांदी रांदी सी, उनको ही न कोल बिठांदा सी, उनको ही न नाल रलांदा सी, उदी लगदी किवें दिहाड़ी सी, उदी डाची सब तो माड़ी सी, उस डाची दी जड़ी माई सी, उदा नाम हलीमा दाई सी, आखिर विच मक्के आई सी, विच आके ओ पछताई सी, हर बुआ उस खड़काया सी, उन खैर किसे ना पाया सी, हर दर्दी बड़ी सवाली सी, ओदी झोली फिर भी खाली सी, जद सारे पासियों रह गई है, सरकार दी बूए बह गई है, आखिर ओ बुआ को लिया है, ओ तो खाली कोई ना मुड़या है, रहमत दा झूला झुलिया है, चुकिया ने दामन भरया है, एक लोंडी बाहर आई है, दाई वल जाती पाई है, उन बाहों नप्पे उठाया है, पहले सीने नाल लगाया है, कहंदी है आ तेनू नाल ले जावां मैं, एक नूरी मुख विखावां मैं, साडे वेड़े ओ चन चढ़िया है, जिदा चन भी कलमा पढ़िया है। बरकत जिस्म तेरे दी डाची करास कर गई, चली बात सब तो लेकिन सबनो ही पास कर गई,
ملیا نہ انج سوارے ملیا نہ انج سوارے تیرے آن کال پہلے جس سواری تے نبی علیہ السلام تشریف فرما ہو او سواری کدے کسے تو پیچھے رہ نہیں سکتی تے میرا ویر نبی علیہ السلام صدیق اکبر دے کندھے تے سوار ہوئے تے صدیق اکبر دے کسے تو پیچھے سبحان بادی لے گیا کہ نہیں لے گیا میرا ویر اس بے زبانی اونٹنی نو سمجھ آ گئی کہ میرے ہوتے کون آ کے بہ گیا دوسری جگہ میرے ویر کہنے حلیمہ سادیہ اور باقی دائیاں کھن لگیاں حلیمہ سادیہ یا تو او نہیں ہے یا سواری آکھن لگی نانا اوہی حلیمہ میں اوہی سواری ہے سواری میری کس نے سواری ہے اوہی حلیمہ میں اوہی سواری ہے سواری میری کس نے سواری ہے او طاہر سواری میری کس نے سواری ہے او جس دیہات مہارا ماشاء اے وکھرا پروگرام میرا ویر انشاءاللہ ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਘੰਟਾ ਡੇਢ سر وقت رکھنا ہے اگے سن تے جناب حلیمہ سعدیہ میرے نبی علیہ السلام نو گھر لے گئی کسی زمانے سے تھی ایئر فورس والوں کی جماعت آئی تھی تو سب سے آگے جو پروگرام سننے والے تھے وہ پختون آگے بیٹھے ہوئے ان سے میں نے پتہ کیا کہ تو ساری زندگی پنجابی لوگوں میں ہے تو آپ کو کیا سمجھ آتی ہے کہتے ہیں امیر صاحب جب آپ تشریح کرتے ہو نام سمجھ جاتا ہے جب آپ تشریح کرتے ہیں بات کی ہمیں پتہ چل جاتا ہے کہ آپ نے کیا واقعہ بیان کیا ہے آپ تو زمانے ہو گئے اس ماحول میں آپ کو اس طرح کی بالکل سمجھ آتی ہے نا پنجابی والے ماشاءاللہ ہیں پنجابی والے پنجابی والے تے حلیمہ سعدیہ نو ساریاں بکریاں آکھن لگیاں گھر دے جننے برتن ہے نو لے آ پتہ چلا کہ جتھے نبی علیہ السلام تشریف لے جاون تے برکتاں ہی برکتاں تے رحمتاں ہی رحمتاں ہو جاندیاں تے جتھے اے دیو پیو پتر پہنچ جاون میرا وی تے بچدا ہی ککھ نہیں جتھاں لگدے گئے صفائیاں کریندے گئے تے نبی علیہ السلام تے جتھوں لگدے گئے رنگ لیندے گئے عبداللہ دا چند دکھیاں دا سجن کیویں توحید نو ورتیندا گیا او جتھوں لگدا گیا رنگ لیندا گیا تے حلیمہ سعدیہ نو بکریاں کہندیاں گھر دے جننے برتن ہے نو لے آ تے شاعر منظر کشی کردے کہندے ہندو دے نال تھن بری گئے تو ہاتھ جو سک گئے لبرے دے ہو گئے برتن برتن بھی سارے مک گئے غربت دے گھر دے پارے غربت دے گھر دے پارے تیرے آن کالو پہلے شکریہ سونا تیری تشریف آوریدہ اللہ پاک سارا جہان بڑھا کے جنت بڑھا کے غلمان بڑھا کے حوراں بڑھا کے باغات بڑھا کے اللہ پاک اپنے احسان نہیں فرمایا کہ میں تو ساتھ نعمت کیتے ہیں احسان کیتا اپنے محبوب کو بھیجے فرمایا میں تہاڈے تے اپنی نعمت کرتا شکریہ سونا تیری تشریف آوریدہ کلمہ کتاب نالے اسلام میں آخری دا دیکھی نئے بہارے ویکی نئے بہارے تیرے آن کالو پہلے تیرا نام ہے کہ پروگرام میں یہ نا ترانہ کا پڑھنے حضور صلی اللہ علیہ وسلم شان سے کی بندے تھلو میں ایک رسید کی چٹ دے دیتی کہ جناب دیر صاحب ایک آدھن شیر تے جڑا ختم نبوت دے او بجے
میں کہا جی یہ تو ساری نہ سی ختم نبوت تے وے کھلے کھلے اللہ پاک جڑا میرا دماغ کھولا تے میں شعر پڑھا تسی بھی خوش ہو گئے سو کمال کیتی سبحان اللہ صحت دے زندگی دے دل میں عمل چلا برکت عطا فرمائے تسی آرام ہو پڑھ کے ہے نا سارے رسول پھول لیکن تو پھول گلابے سارے نبی ستارے لیکن تو آفتابے چھپ گئے سبھی ستارے چھپ گئے سبھی ستارے تیرے آن کا نہ پہلے تاروں سے یہ کہنا اب کوچ کرے خورشید منور آتے ہیں قوموں کے پیغمبر آ تو چکے اب سب کے پیغمبر آتے ہیں نبی بستی دا نبی قوم دا نبی قبیلے دا نبی خاندان دا نبی گھر دا نبی تحصیل دا نبی ڈویژن دا نبی ضلع دا نبی اور ملک دا نبی صوبے دا نبی دو جہان دا نبی اولین دا نبی آخرین دا نبی فرش والیاں دا نبی عرش والیاں دا نبی امتاں دا نبی تے نبیاں دا نبی شہراں دا نبی آنا ہی بھی شعر پڑھو جی کئی ہونے نا حافظ تیز ہونے کئی سامنے تیز نا کوئی بستیاں تے شہراں دا نبی کوئی بستیاں تے شہراں دا نبی میرا پاک نبی دو جہاں دا نبی میرا پاک نبی دو جہاں دا نبی فرشاں دا نبی عرشاں دا نبی پریشان دا نبی ارشان دا نبی نبیاں دا نبی امتاں دا نبی لا معدود ماشاءاللہ یاد ہی کوئی نہیں لا معدود رسالت جی لا محدود رسالت ایدی شان بلند بالا نہیں ریسا حضور دینا ادرا دوے لئے حتیم کعبہ دے اندر عبد المطلب حضور دے دادا آرام پہ فرماندے ہیں ایک دھڑم دی آواز آئی اٹھ کے دیکھ دل ایک بت گریا ہے دوسرے تے آن لگیا ہے دوسرا تیسرے تے آن لگا تیسرا چوتھے تے آن لگا بت گردے گئے آوازاں اٹھ دیاں گئیاں ودیاں گئیاں نبضاں تیز ہو گیاں عبد المطلب دیاں دل دی دھڑکن تیز ہو گئی رنگ اڑ گیا دوڑتا دوڑتا گھر گیا دروازے تے دستک دیتی دروازہ کھول اندروں بی بی آمنہ نے پوچھے ابا جی ہن ہاں ہاں بیٹی دروازہ کھول دروازہ کھولیا ہے تے پوچھا ابا جی تھوڑے دل دی حالت کیوں تیز دھڑکن ہو گئی آکھن لگے عجوبے پہلے بھی بڑے ویکھے ہن اج جڑا عجوبہ ویکھے آیا تین کی دساں ابا جی ہویا کہ جناب عبد المطلب آکھن لگے گیرے بت سارے ایک شور اٹھا میرے بت سارے ایک شور اٹھا اسے شور میں بیدار کیتا
بیت اللہ کی تاوردی بوتا اللہ اللہ بوتا وچ آواز آئی ساڈا زمانہ ختم وہ کہنا ہونا کملی والا زمانہ آ گیا آ گیا میں ویکھیا جھومتا بیت اللہ کی تاوردی بوتا اللہ اللہ کئی واری عبد المطلب پڑھنے لگے کئی واری میں اسرار ڈیٹھے بڑے عجوبے کئی واری دیکھے کئی واری میں اسرار ڈیٹھے پر ای اسرار میرا لا نہیں ریسا حضور دینا یمن دا بادشاہ جد نام شاہ طبہ ہے مدینے تے چڑھائی کرنے واسطے آیا ہے اس وقت مدینے دا نام یثرب ہا حضور صلی اللہ علیہ وسلم دی آمد تو 3000 سال پہلے یا 1000 سال پہلے یا 760 سال پہلے دا واقعہ ہے میرا بھی بیر فوجان کے محاصرہ کر کے دا اس زمانے دے یہودی علماء نو پتہ چلے کہ بادشاہ آیا ہے پتہ چلے کہ مدینے تے چڑھائی کرنے واسطے او انہاں آکھے اور تو بھول گیا ہے تیرا سارا غرور تکبر خاک وچ مل جاوے گا آکھن لگا کیوں انہاں دسے کہ اے آخری نبی دا مسکن ہی ایتھے آخری نبی آنا ہے آکھن لگا میں تے پڑھیا سنا ہے کہ او دا جائے پیدائش تے کوئی اور جگہ ہوے گی آکھن لگے ہاں جائے پیدائش تے اور ہے پر آخری زمانہ ایتھے ہوتی کہ بھول گا اے بھول آکھن لگا شکر ہے تساں میری دنیا آخرت برباد ہونے تو بچا لیا ہے میری آنکھاں کھول دتیاں تے یہودی علماء آکھن لگے ایتھے خطے میں رسل کے آڑا نبی ایتے خطے میں رسل کے آڑا نبی ساڈی کتب اندر جیندی دھوم مچی ماشاء حضور نے صحابہ کا تذکرہ ہے پھر یہ کتابیں لگئی تھے حضور نے تذکرہ پھر کتنا ہوتی کیا بتا سیماہم فی وجوہ من اثر السجود اے مخاطب تو نہ دیکھ سے انہوں نے سرن ہوتے کثرت دا سجدے میں نشان ہوتا ہے صحابہ سے حضور نے سے پھر کتنی زیادہ ہوتی ایتھے خط میں رسل کے آڑا نبی ساڈی کتب اندر جیدی دھوم مچی اس شہر دی بہت فضیلت ہے محبوب دا دار الہجرت ہے اس شہر دی بہت فضیلت ہے محبوب دا دار الہجرت ہے کون کرے برباد سینو جی کون قرآن نے حفاظت اللہ پاک ذمے کی دی نہیں آپ علیہ السلام فرمایا تھا مفہوم میں قیامت میں آخر میں میری بستی جڑی ایک اجڑ سی اس تو پہلے کوئی وڈی سے وڈی جڑا نا حکومت کوئی نہیں کر سکتی نہیں تو کتنی طاقتور بندہ اسی جڑا نہ سننے رہنے پڑھنے رہنے کہ وہ تو اتنے آن کے کچھ کرو تو صحیح اللہ پاک ہن بھی ان چڑی رکھے ہاں ہوں بس اے لیکن آنے کی کوشش کرو تو بات لگ پتا کرنے اس واسطے نہیں ہے انہاں پتا کردا سے حرکت کی دی جی ساری ساری رعایا ہے وہ انہاں نال تھی ویسی اگر کوئی نہیں ہوتی انہاں نہ بنا
اللہ نے مدد نہ نظر آ کون کرے کیونکہ 70,000 لوڑی راتی 70,000 سویلا اتنے پہرے دار موجود حضور نے روزے ہوتے یہ سلام و سلام میں پڑھتے راتی بھی دیہڑی بھی اتنے پہرے دار موجود اساں کدے نظر نہیں آنے اے اساں ایمان ہے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا اس مفہوم ہے 70,000 نوری فرشتے صبح بھی سلام پڑھ لیں تو راتی بھی سلام پڑھ لیں چار بجے ٹکے رہتے ایک ہی بدل پہ نا پوٹی پوٹی چاند بھی کرے مارو نا جی انہوں نے بہت ہی رہا سیدھی نہیں کرنا کون کرے برباد سینو اس شہر دا رب رکھوالا نہیں ریساں حضور دینا جتھے گل مکائی میرا ویر اتھے آنا چاہنا کیونکہ گل مکدی کوئی نہیں اسا دعا تو پہلے لکھاں سنا خاں لکھاں نات خاں نبی دی تعریف کردے کردے خود تے بھک گئے پر میرے آقا دی تعریف دا ایک پہلو کوئی مکا نہ سکیا حبیب گئے ادیب گئے بلادر گئے متکلم گئے لکھاری گئے کلمہ ٹوٹ گئیاں نبضاں ٹوٹ گئیاں قبراں دے پتاڑ تشریف لے گئے پر میرے آقا دی تعریف دا ایک پہلو کوئی مکمل نہ کر سکیا ہے میں بھی گل مکانا چاہنا کیونکہ گل مکدی کوئی نہیں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ صفا مروا دے میرے دے وچ دوبارہ دا ویلا ہے بکریاں تے اٹھ پہ چراندے ہن ٹیک لائی تے سو گئے والو صاحب آ کے مارے تو بڑا ہو کے کے کرے گا جس کو بکریاں نہیں چردیاں اٹھ بھوکے گھر چلے گئے پر میرے آقا دے نال جاری لائی تے ادھی دنیا تے رب العالمین سبحان اللہ کوئی کپڑا پیمنٹ بلانے تے پچھوں لگا سورج لگا چولا لائے گئے کڑی تو سورج لگا تو سورج تک کرے اس بھی لائٹ بگم جس ویلے زمین تے زلزلہ آیا تو کوڑا مارا نے اصل مارنے میں پتہ نہیں چاڑ بھی مر رہی دنیا تے کوڑا مارا نے زمین ہونے تک ان تھی تک ہلی جلی نہیں قیامت تک اسے وہ نہ آتی زلزلہ نہ آتی وہ تو پتہ نہیں اسے تو انصاف پہ کرنا تو کوئی نہیں ہاں دریائے روکا لکھنے وہ کسی اکیڈمی سکول میں نہیں پڑھا گئے نہ کامرس کالج میں پڑھا گئے نہ کام سیٹ میں پڑھا گئے کسی یونیورسٹی میں نہیں پڑھا گئے لیکن فاروق اعظم نے روکا بغیر اچھے نہیں پڑھا کہ نہیں پڑھا بغیر کنا نہیں سمجھا سنا کہ نہیں سنا دماغ بغیر کیوں جی اولاد صاحب چلا نا ہونے تک قاسمی رحمۃ اللہ فرمانے اللہ پاک قبر میں روشن فرمائے آج میں خدا کی قسم میں ہوتے من کے بیٹھا اوتھے من کے میں بیٹھا تے ہن بھی پانی اوتھوں جوش مار کے لگا کیا کریں 1438 سال عمر بعد کے لیے کیا بات ہے پانی جوش مار کے چلے شاید کہنا ایک نہیں لکھاں کروڑاں لکھاں تاج ور حبیبا تیرے غلام بن گئے چرواہے در تے آ کے جگ دے امام بن گئے بکریاں چرانے والا مدلے تے کھڑا کر دیتی آپ نے انہاں میں پتہ کرو نا جی کوئی بندہ حضور نہیں گستاخی کرے تو کرون دینے ہو نہیں کرون دینے مفتی صاحب نے لگ ماں کی صاحب صدا میں پولیس نے افسر ماں صدا ہوتا کہا بھائی یہ ممتاز قادری جڑا کام کیتا بھائی یہ جو تسی تیار کرنا ہوتا کہا یہ بندہ تو ہے بیٹا بندہ نہیں ہے مدرسے نہیں ہے کوئی لاجواب ہوگا چپ کر گیا میں کہا یار صاحب نے ممتاز قادری نے مدرسے نہیں پڑھنا ہے تو تو بہت پڑھ جاتا ہے تو اتنی آئے تو جمع جاتا ہے انہوں نے ماں کی بہت بڑے ڈاکٹر خط لکھا کہ جی گستاخ رسول کی صدا قرآن مجید میں تو نہیں آئی گستاخ رسول کی صدا قرآن مجید میں نہیں آئی تو میں انہوں نے جواب بھی لکھا کہ بھائی ڈاکٹر صاحب منہ سے بال کی گل کر رہے ہو یہ جو تسی گستاخی کر دو تو مسلمان مطلب بعد سے پوچھ دو پہلے تو ذرا کم کر دو تو دا دیری لا دڑ دو تے بعد تو پوچھ رہے اگر کوئی ایسا کام نہیں کیتا
भाई ए जा अमल है ए जा ईमानी जज्बा है कोई बंदा बर्दाश्त नहीं करता आना बा ओए ना यूसुफ नु वेखिया उंगलियां कटियां आका दे दीवाने हाल जानवार कटियां ओए कादरी हो चीमे जैसे जानवार कटियां माशाअल्लाह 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 समझ दूसरी जगह कहना समझ है वो अगर खुबैब नहीं वो चढ़ाए ने दूरी दे उधर इशारा में करना पाई एक नहीं खुबैब कई खुबैब जानवार गए एक नहीं कदरी जानवर गए हाँ एक नहीं चीमा कई चीमा जानवार होड़ की तो कयामत तक कौन हुजूर ही अजमत नाबूद से लोग को जाना देने रसम कहना इन लखताज वर हबीबा तेरे गुलाम बन गए चरवाए दर ते आके जग दे इमाम बन गए बिगड़े न कई सवारे बिगड़े न कई सवारे तेरे नाम और रूम फर्ज वाले सिर थले दी करके लग मैंने आगने ये लोग घुमत के काबुल नहीं हो इन्हें तो घुमत करा तो पलो घुमाना पड़ दी ना जोड़ पड़े लेकिन और वतना आगे दी लाने वाले बाग में हाँ लाने की लाने सारे अरब हाजी अल्लाह पाक उन्होंने सामने वो ये बड़ा सारा ताज है ना जी उधर अभी वो ठुडे मारे वो उन्होंने ताज आया ना उधर ठुडे मारे ने तो ये इस वास्ते के सब इस तेरे में कर दो टोटे कर दो ये देने वाले जड़ आया ना ते उस आखने पे तो ना के वे अंधेरे में बीच एक पास रख के चला गया ते अपने की मैं जिस पास जानता हूं वो बड़े नए लाखों में ते अगर मैं खौफ खुदा मरे इतने अंदर इतनी अजमत मोहब्बत मेरे दिल ने अंदर हो गया मैं जब छुपावा था तो नहीं कहे बोझी पता ना लगा मेरे दिल ने अंदर ये जमीन मिट्टी सोना एक के बन हाँ तेरे सिद्दीक उमर भी उस्मान तेरे दरवी हाँ अज़वाज पाक मामा हसनैन जी कदरवी और चमके न ए सितारे चमके नए सितारे तेरे आने को पहले अब बकर सिद्दीक ने भी कीमत ना लगी हुई हाँ सारे यारे नबी नो प्यारे पर यारे गार दी क्या कहने जिनु मगे काबे दा पल्ला पकड़ के उस उमर जरार दी क्या कहने ए जिदा हाथे महबूदा हाथे बड़े उस्मान दी क्या कहने जिनु तारे आका वीरा के हैदर करार दी क्या कहने ए सिद्दीक उमर दी अज़मत का लखवारी जिगड़ी वारा बेश्त वद के आका दरोजा जिथे मारन मौज बारा शान उना दे तू की पूछ दे तेरे नाल नबी दे मज़ारा बकरा पल पल पहुंचन जिथे है दरूद सलाम हज़ारा सिद्दीक तेरे सिद्दीक उमर भी उस्मान ते हैदर भी अज़वाज पाक मामा हसनैन जी कदरवी और चमके नए सितारे तेरे
میرے آقا صلی السلام فرمائے دا صحابہ کرام نو تھوڑے بعد کچھ لوگ ایجے ہون گے جنہاں دی حسرت اے ہوتی کہ اساں سب کچھ لگ وجیا حضور نو ایک دفعہ لواں سبحان اللہ اچھا جانا نبی صلی اللہ علیہ وسلم صاحب کی کہتے ہیں زیارت کرا دو جو سودا سستا ہے انہاں دا سب کچھ لگ وجیا تے ماں ایک بار دیکھ لینا ایج لوگ بھی آخرتے تو اصلی بھی حسرت ہے نا حضور نے روزہ سان نصیب ہو نبی صلی اللہ علیہ وسلم نے خواب دی زیارت نصیب ہو قبر میں پہچان ہو گئی چمدر چڑھے آپ صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک حوض کوثر میں جام مل گئی آپ صلی اللہ علیہ وسلم نے جھنڈے تلے اساں جگہ مل گئی آپ صلی اللہ علیہ وسلم نے شفاعت میں اساں حقدار ہو گئے نا سارے امیدوار تے ہیں ہمارے انشاءاللہ شہر پہنا صرف اسی نہیں حورا ملک فرشتے حورا ملک شہدائی دھرتی تیری دیوانی تیری نصیب ہوئی اور شاعری بھی گئی بیکار تیرے ذکر سے خالی نہ ہوا وہ جو سب کو مدینے میں بدلنے والا ہر حسین حسن محمد سے خیرات کا طالب کوئی پیدا نہ ہوا تیرے مؤذن جیسا میں نے ہر دور کی تاریخ میں جھانکا لیکن حورا ملک شہدائی دھرتی تیری دیوانی تیری نصیب ہائی اور شاعری بھی ہے بیکار سارے دل کی تسی بھی نال نال پڑھ دو نا بڑے دن گزارے تیرے آن کولو پہلے ہر امتحان ادارے تیرے آن